بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال اے سجناں، مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ تسی اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووگے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسی دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ اج دے ولاگ دا کرنے آں آغاز۔ ولاگ شروع کرن توں پہلے میرے یوٹیوب چینل نوں، پنجابی آفیشل ٹی وی نوں سبسکرائب اور فیس بک پیج نوں فالو کر لیو، تاکہ میری مزید نیو ویڈیو دا نوٹیفکیشن بآسانی سب توں پہلے تہاڈے سکرین تے پجے۔ تے جناب، جیسا کہ تسی میرے پچھلے دو تن ولاگاں چ ویکھیا ہونا اے کہ ساڈے کچھ عزیز و اقارب اور بھائی سلامت، میری چھوٹی سسٹر گئے سن عمرہ دی سعادت حاصل کرن واسطے۔ اج اوہناں دی فلائٹ راتی 9 بجے لاہور ایئرپورٹ تے، تے اسی صبح ہی ٹائم نال نکل جاواں گے، کیونکہ ساڈے کچھ عزیز و اقارب، دوست، ریلیٹیوز لاہور نیں۔ پہلے اوہناں کول کچھ دیر ٹھہراں گے، فیر انشاءاللہ 5-6 بجے نال ایئرپورٹ تے جاواں گے۔ تے بہت اک مزیدار ولاگ ہونے والا، انٹرسٹنگ ولاگ ہونے والا، اور ساڈی ویڈیو نال ضرور جڑے رہیو۔ چلو انشاءاللہ فیر چلنے آں۔ جناب، اسی سیالکوٹوں باہر نکل گئے آں۔ ایہہ سیالکوٹ دا انٹر دروازہ اے، بابے سیالکوٹ۔ تے سیالکوٹ توں اسی باہر نکل کے انشاءاللہ ہن موٹر تے چڑھاں گے موٹر وے تے، تے انشاءاللہ 1.5-2 گھنٹے وچ لاہور۔ فیر جاواں گے اپنے عامر بھائی، ساڈے بڑے پیارے بھائی نیں، اوہناں دے کول جاواں گے، اوتھے ریسٹ کراں گے 2-4 گھنٹے۔ فیر انشاءاللہ شامی 5-6 بجے نال ایئرپورٹ تے نکلاں گے انشاءاللہ۔ الحمدللہ جناب، لاہور موٹر وے چڑھ گئے آں، پرچی لے لئی اے جناب، تے انشاءاللہ العزیز 2 گھنٹے چ امید اے کہ اسی لاہور جیہڑا نا انٹرچینج تے اتر جاواں گے۔ الحمدللہ، ماشاءاللہ جی، ایہہ پج گئے آں اپنے، آہ ساڈے بہت ہی پیارے بھائی عامر بھائی، اوہناں دے گھر۔ فی الحال جناب لنگر پروگرام شروع اے، ٹھیک اے۔ ایہہ جناب پکوڑے بوٹیاں والے، لیز، بسکٹ، نمکو اور تناں چوں طرح دا پانی اے جناب۔ ماشاءاللہ بہت اچھا اک جناب نظام اے۔ تے انشاءاللہ نیکسٹ فیر اگوں نکلنے آں جناب، لنگر پروگرام کر کے نا ایتھے فیر ایئرپورٹ تے انشاءاللہ نکلنے آں۔ شکر الحمدللہ جناب، کھانا وغیرہ کھا لیا۔ ہن انشاءاللہ جیہڑا نا ایئرپورٹ تے لگے آں جان۔ اودھروں فون آیا سی کہ 40 منٹ فلائٹ تھوڑی لیٹ ہو گئی اے۔ اسی اوس حساب نال نکلاں گے، تقریباً 8:30 بجے نکلاں گے، تاکہ 9 بجے تک انشاءاللہ اسی ایئرپورٹ تے پہنچ جائیے۔ ایتھوں ساڈے کول نا، جتھے اسی بیٹھے آں ایس ٹائم، 10 توں 15 منٹ دا سفر اے ایئرپورٹ دا۔ انشاءاللہ ہن جیہڑا نا کھانا وغیرہ کھا کے ریڈی ہو کے تے ایئرپورٹ توں لگے آں نکلن۔ فائنلی جناب ایئرپورٹ تے پج گئے آں۔ فلائٹ ادھا گھنٹہ لیٹ ہو گئی سی، اوہدی وجہ نال کر کے جناب جیہڑا نا لیٹ ہو گئے آں اسی وی، نہیں تاں اسی کافی دیر پہلے اسی آ جانا سی۔ ایہہ جناب ایئرپورٹ اے۔ لو جی، فائنلی جناب ایئرپورٹ تے پج گئے آں۔ جہاز لینڈ کر گیا۔ فون کال آ گئی اے کہ اسی نا سامان وغیرہ اپنا پک کر رہے آں تے انشاءاللہ ہور 5 منٹ بعد نا اسی اوہناں نوں ریسیو کر لواں گے۔ تے ایہہ جناب علامہ اقبال انٹرنیشنل ایئرپورٹ اے۔ بچے بہت ایکسائٹڈ نیں پھپھو جان نوں ملن واسطے، ٹھیک اے۔ دوسری گڈیاں ساڈیاں لیٹ نیں، دوسریاں گڈیاں لیٹ ہو گئیاں نیں۔ اوہ ہجے میری تھوڑی دیر پہلے اوہناں نال گل ہوئی سی، اوہ کامونکی پجے ہن ہجے۔ تے انشاءاللہ امید اے کہ اوہ وی جلد توں جلد پہنچ جان گے۔ تے چلو انشاءاللہ جناب اوہناں نوں ریسیو کرنے آں۔ باہروں جناب پھل نہیں کتھوں ملے، کھلوتے نہیں، تے ہن پھل لین واسطے فلاور شاپ تے آئے آں جناب۔ ایہہ فلاور شاپ اے سر، دیکھنے آں کتھے پھل سستے نیں کہ مہنگے نیں۔ السلام علیکم سر جی، کس طرح اک؟ 240؟ 200 روپے کا ایک ہے پینٹ۔ انج کرو، اٹھ دے دیو۔ ایہہ پھل جناب 200 روپے دا اک ہار کہہ رہے نیں، بہت مہنگا لایا ہویا اے۔ باہروں ایہی جیہڑا نا 100 روپے مل جائے گا یا 50 روپے دا۔ ایئرپورٹ ہی اے۔ ٹھیک اے، ماشاءاللہ بہت اچھی شاپ اے۔ ایہہ سر کنے آ جی؟ 850 روپے۔ ٹھیک ہو گیا سر۔ بہت زیادہ جناب رش اے، فلائٹ لینڈ کیتی اے تے بہت زیادہ ہر تعداد، رش نظر آ رہیا ہر پاسے۔ ایہہ اوہناں نے LCD لگائی اے، ایتھوں جیہڑے جی آ رہے نیں باہر آمد واسطے، ایہدے بارے دیکھ لینا۔ ماشاءاللہ جی، حاجی آ گئے نیں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، مبارکباد دے رہے نیں اک دوجے نوں، ماشاءاللہ۔ چشمے لاہ لے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، امراء پاک دی سعادت حاصل کرن توں بعد پاکستان لینڈ کر گئے نیں جی۔ آؤ جی۔ ماشاءاللہ۔ میں جناب پہلے حاجی صارفین نوں مل لیا سی، کیونکہ میں پہلے آ گیا ساں، دوسریاں گڈیاں لیٹ سن، اوہ ذرا بعد چوں آئے سن تے ایہناں نوں ریسیو وی میں کیتا سی تے میں سب توں پہلے ایہناں نوں ملیا سی۔ ایہہ ثاقب ہے، ماشاءاللہ امراء دی سعادت حاصل کرن توں بعد پاکستان جناب پہنچے نیں۔ بہت خوبصورت لگ رہے نیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ شکر الحمدللہ جناب، سارا سامان، ہر چیز وغیرہ اوکے ہو گئی ہے، کوئی چیز مس نہیں ہو گئی، ہر چیز لے لئی ہے، کھجوراں وغیرہ ہر چیز سب کجھ ریسیو کر لیا۔ اور گڈیاں جناب ریڈی نیں، ساڈی گڈی ایہہ ریڈی ہے، اک ایوریو ریڈی ہے، اک BRV پرے ریڈی ہے۔ انشاءاللہ ہن گھر دی طرف جان لگے آں۔ اللہ پاک سانوں خیر عافیت نال اپنے گھر لے کے جائے۔ بائے بائے علامہ اقبال ایئرپورٹ، بائے بائے۔ ایہہ جناب ساڈی گڈی ریڈی ہے تے جی وچ بہہ گئے نیں، ایس گڈی وی جی بہہ گئے نیں۔ اوہ سامنے ایوری ہے، اوہ BRV آ گئی ہے۔ الحمدللہ سارے جی خیر و عافیت نال پاکستان لینڈ کر گئے نیں، پج گئے نیں اور اسیں ایہناں نوں ریسیو وی کر لیا۔ راتیں جناب 1-1:30 the time ہو گیا سی ایتھے پجدیاں گوجرانوالے، تے ماموں جان نے کہیا، "پتر، ہن تسیں پنڈ نہیں جا سکدے کیونکہ ہنیرا بہت زیادہ ہو گیا، ٹائم بڑا اوور ہو گیا، اوہ رستہ نہیں ہے پنڈ جان والا، مطلب رات دا، تے تسیں رات ساڈے کول ٹھہرو، صبح ناشتہ کر کے تے تسیں پنڈ چلا جانا۔" 9:30 ہو گئے نیں جناب، ناشتہ وغیرہ کر لیا۔ ابو جان وی پنڈوں فون آ گیا، انتظار کر رہے نیں ابو جان وی۔ ہن انشاءاللہ نکلنے آں پنڈ۔ تے ایہہ ساڈے ماموں جان دی جناب ایتھے کوٹھی ہے، ایہہ تہانوں وکھانے آں۔ اک بڑا ہی زبردست سین ہے ماشاءاللہ، بہت ویو ہے۔ شکر الحمدللہ جناب، خیر و عافیت دے نال گوجرانوالہ توں گھر پج گئے آں۔ رات گوجرانوالہ رکے ساں، تقریباً 1 بجے، 1:30 بجے پجے ساں، اوتھے رات رکے ہاں تے صبح انشاءاللہ ناشتہ کرن بعد نکلے آں ایتھوں۔ الحمدللہ، الحمدللہ، شکر الحمدللہ، سیف اور باحفاظت گھر پج گئے آں انشاءاللہ العزیز۔ اللہ پاک دا لکھاں کروڑاں وار شکر ہے۔ سب جیہڑے نیں ساڈے فیملی ممبر اپنے اپنے گھراں چ تشریف لے گئے نیں تے اسیں وی انشاءاللہ، الحمدللہ اپنے گھر جیہڑے نیں باحفاظت پج گئے آں۔ ایہہ جناب کھجوراں والا توڑا، ان باکسنگ کرنے آں کھجوراں والے توڑے دی۔ ایہہ جناب ان باکس ہو گئی ہے کھجوراں دی، ماشاءاللہ بہت اک زبردست اور بڑیاں اعلیٰ کھجوراں نیں ماشاءاللہ، بہت زبردست کھجوراں نیں جناب۔ 20 کلو کھجوراں the cotton آیا ماشاءاللہ۔ جناب گفٹ وغیرہ آ گئے نیں جناب، عطر، فل پرفیوم، ماشاءاللہ، ماشاءاللہ جی، بڑا زبردست قسم دا جناب عطر ہے، ماشاءاللہ جی۔ کیا آ گیا جی؟ ایہہ وی جناب عطر ہے ماشاءاللہ، لارڈ، بڑا اک زبردست قسم دا عطر ہے وی ماشاءاللہ۔ اور دوسرے نمبر تے اک ایہہ آ گیا جناب، ماشاءاللہ جی، ماشاءاللہ وی بڑا اچھا جی۔ ایہہ جناب بچیاں دیاں چیناں نیں ماشاءاللہ۔ ایہہ جناب تسبیحاں وغیرہ نیں ماشاءاللہ جی۔ گفٹ وغیرہ کھول لئے نیں، کھجوراں وغیرہ توڑا پہلے کھول لیا سی، دوپہر ٹائم آ گئے سی گھر۔ ہن ایہہ آبِ زمزم دے کارٹن ہے، ایہدی ان باکسنگ کرنے آں اور کھجوراں توڑا پہلے کھول لیا سی۔ باکسنگ کرنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کتھوں جناب ان باکسنگ کرے گی؟ ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جناب، آبِ زمزم دی جیہڑی اے گیلن کھول لئی اے جناب۔ ہن ایہنوں پانے آں پانی گلاس وچ۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ آب زمزم سوہنیا جی، لیندے منہ کر کے تے اک گھٹ وچ پیوی دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ، ماشاءاللہ، بہت جناب مزہ آیا کھجور کھا کے، پانی پی کے۔ ایہہ پاک دھرتی توں، سوہنے دے شہر چوں کھجوراں اور پانی آیا۔ ماشاءاللہ، سبحان اللہ، بہت دل نوں سکون ہویا، مزہ آیا۔ ٹھیک ہو گیا جناب۔ ایہہ سی ساڈا چھوٹا ولاگ۔ اللہ پاک ساریاں نوں مدینہ شریف، مکہ شریف دی سعادت نصیب عطا فرمائے۔ اللہ پاک ساریاں نوں اپنے گھر عمرہ کرن دی توفیق عطا فرمائے۔ ایہدے نال جناب بندہ ناچیز اشفاق احمد توں اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔